قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ مختصر حمد و صلاۃ تو بعد اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے نماز نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم، یعنی ایسی نماز جو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پڑھی ہے۔ اسی نماز کیوں پڑھنے ہیں؟ کیونکہ اللہ پاک نے پڑھن دا حکم دیتا ہے، اور نبی کریم علیہ السلام نے نماز پڑھ کے دکھائی ہے۔ صحابہ کرام نے نماز پڑھ دیاں ویکھیا ہے اور سانو دسیا ہے۔ مسجد نبوی ہے، اللہ دے محبوب پیغمبر تشریف فرمان ہے۔ ایک بندہ آیا، نماز ادا کی تھی آپ دے سامنے، اور نماز ادا کرن تو بعد آپ دی خدمت اندر حاضر ہویا، السلام علیکم ورحمت اللہ۔ آپ نے اسلام دا جواب اس بندے نو جواب دیتا، اور آپ نے فرمایا ارجی فصلی فإنک لم تصلی، اپنی نماز نو لوٹا، نماز نو پڑھ، تو نماز نو پڑھے آئی کوئی نہیں۔ واپس گیا، دوبارہ نماز ادا کی تھی، پھر آیا، آپ نے فرمایا ارجی فصلی فإنک لم تصلی، پھر آپ نے فرمایا کہ تو نماز، تیسری بار پھر آیا، آپ نے فرمایا ارجی فصلی فإنک لم تصلی، نماز نو لوٹا، تو نماز نو پڑھے آئی کوئی نہیں۔ ہاتھ بن کے عرض کر دے فدا کا ابی و امی یا رسول اللہ، میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان، تھوڑی جی گونج دی کم کر دے، ہلکی جی، میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان، مینوں اس تو بہتر نماز پڑھنی آندی کوئی نہیں، اس تو اچھا طریقہ مینوں آندہ ہی کوئی نہیں، تے سونیا شفقت فرماؤ، نماز پڑھن دا طریقہ مینوں دس۔ ہن آپ طریقہ اس اپنے صحابی نو دسن لگے نے، اور کیڑیاں ایسیاں غلطیاں سن کہ جنہ دی وجہ تو آپ نے فتویٰ دیتا کہ تیری نماز ہوئی کوئی۔ وہ غلطیاں نوٹ فرمانا، خامیاں نوٹ فرمانا، اگر وہ خامیاں میرے اندر نے تو میری بھی نماز، تو آڈے اندر نے تو آڈی بھی نماز، کسے بھی مسلمان دی نماز اندر ایک خامیاں نے تو او دی نماز کوئی نہیں ہوئی۔ آپ نے فرمایا وضو کر لینا ہے، قبلے دی طرف منہ کر کے کھڑے ہو جانا ہے، اللہ اکبر تو نماز دا آغاز کر لینا ہے، ثنا پڑھنی ہے، فاتحہ پڑھنی ہے، کوئی قرآن دا حصہ پڑھنا ہے، رکوع کرنا ہے، ثم ارکع حتی تطمئن راکعا، فرمایا جی تو رکوع کرنا ہے نا،
تے بالکل مطمئن ہو کے رکوع کرنا ہے۔ رکوع تو جدو سر اٹھانا ہے مطمئن ہو کے کھڑے ہو جانا، رکوع دیاں تسبیحاں ادا کرنیاں نے، رکوع تو سر اٹھا کے جو آپ نے پڑھے ہے وہ اطمینان نال پڑھنا۔ پھر آپ نے فرمایا ثم اسجد، سجدہ کریں گے حتی تطمئن ساجدہ، اطمینان نال سجدہ کریں گے۔ تھوڑی جی ہور کم کر دے، فرمایا اطمینان نال سجدہ کریں گے اور سجدے چو جدو سر اٹھا لواں گے تے اطمینان نال بیٹھ جاواں گے، قومے دیاں دعاواں پڑھاں گے، جلسہ استراحت دیاں دعاواں پڑھاں گے۔ اور دوسرا جدو سجدہ کریں گے آپ نے فرمایا حتی تطمئن ساجدہ، وہ بھی اطمینان نال کریں گے۔ اس تو بعد آپ نے فرمایا اطمینان نال بیٹھ جاؤ، پھر اگلی رکعت واسطے کھڑے۔ اے طریقہ، اے خامیاں سن اس صحابی دی نماز اندر، تے آپ نے فرمایا کہ تو نماز پڑھی۔ اور حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرماتے نے ایک بندے نو نماز پڑھ دیاں وکھیا اور رسول اللہ دے طریقے تو ہٹ کے نماز پڑھدا پیا۔ آپ نے فرمایا بھائی کنی دیر ہوگی تینوں یہ نماز پڑھ دیاں؟ کہندا جی 40 سال ہو گئے۔ فرمایا تیری ایک نماز بھی اللہ دے ہاں قابل قبول۔ اور فَإِن مُتَّ، فرمایا کہ اگر تو ایسے حالت اندر مر جاندہ تے تو فطرت اسلام تے نہ مردہ۔ کیوں نماز قبول نہیں؟ کیونکہ طریقہ رسول اللہ دا۔ آئیے جو اللہ دے نبی نے احادیث دے اندر طریقہ نماز بیان فرمایا ہے نا، آج نماز دا مکمل طریقہ تواڈے سامنے رکھن دا ارادہ ہے۔ دعا فرماؤ کہ اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ اللہ قرآن پاک دے اس مقام دے ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ پاک فرماندے نے کل کہہ دیجئے، کل اعلان کر دیجئے، کل فرما دیجئے، کل لوگاں پیغام دے دیجئے۔ اللہ سونیا کیڑا پیغام دینا ہے؟ فرمایا ان لوگاں کہہ دو جڑے آندے نے اسی اللہ نال محبت کرنے آ، اللہ نال پیار کرنے آ، اللہ نال محبت وہابی بھی کر دے، دیوبندی بھی کر دے، بریلوی بھی کر دے، شیعہ بھی کر دے، کافر بھی کر دے، یہودی بھی کر دے، عیسائی بھی کر دے، سارے کر دینے۔ اللہ پاک فرما دینے میرے نال تسی محبت کر دیو، میں اپنی محبت دا ایک اصول بیان کر دیتا ہے، اپنی محبت دا ایک قانون بنا دیتا ہے۔ اللہ
اللہ سونے کیڑا قانون ہے؟ فرمایا اگر تسی میرے نال محبت دا دعویٰ کر دیو، پیار دا دعویٰ کر دیو، میں تانوں آنا تسی انج کرو، سب تو پہلا میرے رسول نال محبت کرو، میرے رسول نال پیار کرو، میرے رسول نال جناب والا الفت رکھو۔ اللہ سونے تیرے نبی نال محبت دے دعوے تے بڑے بڑے لوگ کر دینے، بڑے بڑے عاشق بنے بیٹھے نے۔ کوئی کیک کٹن والا عاشق نظر آندا ہے، کوئی جشن منان والا عاشق نظر آندا ہے، کوئی جلوس کڈن والا عاشق نظر آندا ہے، کوئی چنڈیاں لاؤن والا عاشق نظر آندا ہے۔ اللہ سونے کوئی پنگڑے پاؤن والا عاشق نظر آندا ہے، کوئی گھنگرو بنن والا عاشق نظر آندا ہے، کوئی ٹل کھڑکون والا عاشق نظر آندا ہے۔ مالکا تیرے نبی نال محبت دی دلیل کی ہے، تیرے نبی نال پیار دا ثبوت کی ہے، تیرے نبی نال پیار دی نشانی کی ہے۔ فرمایا فتبعونی یحببکم اللہ، او میرے نبی دے نال محبت انج دی کردہ ہوئے گا، میرے نبی دی اتباع کردہ ہوئے گا، میرے نبی دی اتباع کردہ ہوئے گا۔ اتباع دا مانا اللہ دے نبی دی گل مننا، اتباع دا لفظی مانا کیا گئے جتھے اللہ دے نبی نے قدم رکھے نے اتھے ساڑھے قدم گنے چاہیے نے۔ انج کہہ لو اگے اگے اللہ دے نبی ٹر دے جان، پیچھے پیچھے امتی ٹر دا جائے، انہوں اتباع دینے۔ فرمایا فتبعونی یحببکم اللہ، جنج اللہ دے نبی کرن انج امتی کرے ادو محبت قابل قبول ہوئے گی۔ اللہ اللہ ہنج کہہ لو اللہ پاک فرما دینے فتبعونی، میرے نبی دی اتباع کرنی ہے، زندگی گزارنی ہے تے میرے نبی دی اتباع اندر، لیل و نہار گزارنے نے تے میرے نبی دی اتباع دی اندر، نماز پڑھنی ہے تے میرے نبی دی اتباع اندر۔ اللہ اللہ نماز اندر تکبیر تحریمہ کہاں گے تے نبی دی اتباع اندر، نماز اندر اللہ اکبر انج کہاں گے جنج اللہ دے نبی نے کیا ہے، جنج اللہ دے نبی نے جناب والا اپنی زبان تو فرمایا ہے۔ ہاتھ انج بلند کرانگے جنج اللہ دے نبی نے بلند کیتے نے، نماز اندر ثنا انج پڑھانگے جنج اللہ دے نبی نے پڑھیے، دعائے استفتاح انج پڑھانگے جنج اللہ دے نبی نے پڑھیے، فاتحہ انج پڑھانگے جنج اللہ دے نبی نے پڑھیے، قیام انج کرانگے جس طرح اللہ دے نبی نے کیتا ہے، رکوع انج کرانگے جنج اللہ دے نبی نے کیتا ہے، رکوع جو سر انج اٹھاوانگے جس طرح اللہ دے نبی نے سر اٹھایا، سجدہ انج کرانگے جس طرح اللہ دے نبی نے سجدہ کیتا، سجدے جو سر انج اٹھاوانگے جس طرح اللہ دے نبی نے سر اٹھایا، تشہد چے انج بیٹھانگے جس طرح اللہ دے نبی بیٹھے نے، سلام انج پھیرانگے جس طرح اللہ دے نبی نے پھیر کے دکھایا ہے۔ سونیا نماز نبوی پڑھ، نماز پڑھ، سنت دے طریقے دے مطابق پڑھ، اجر بھی ملے گا، ثواب بھی ملے گا۔ اگر سنت تو ہٹ کے نماز پڑھے گا اجر نہیں لبے گا، ثواب نہیں لبے گا۔ اللہ اللہ نماز سنت تو ہٹ کے پڑھے گا، 40 سال دیا نمازاں ضائع ہو جان گیا۔ اگر سنت دے مطابق وضو کر کے مسجد آ کے 2 رکعت نماز پڑھے گا، ترمذی اندر میرے پیغمبر نے فرمایا ہے اللہ پاک سابقہ زندگی دے سارے گناہ معاف کر دے گا۔ 2 رکعتاں پڑھنیاں کنیاں، توجہ میرے وال کرو، کنیاں رکعتاں پڑھنیاں نے، 2 رکعتاں پڑھنیاں نے تے پچھلی زندگی دے گناہ فنش ہو جانے۔ کی ہونے نے؟ گناہ معاف ہو جانے، فنش ہو جانے۔ تے اگر سنت تو ہٹ کے 100 سال بھی نماز پڑھی تے ساریاں نمازاں ضائع فنش ہو جانے۔ فرمایا نماز پڑھنی ہے تو سنت دے مطابق
نماز بڑا اہم معاملہ جے، نماز بڑا اہم مسئلہ جے، مگر انہوں اسی آج اہم سمجھیا کوئی نہیں سمجھیا۔ کوئی بے کے پڑھدا، کوئی کھلو کے پڑھدا، کوئی ہاتھ چھڑ کے پڑھدا، کوئی کیویں دائیں بائیں ویکھ کے پڑھدا پہ ہے۔ قربانی قریب آئے نا تے قربانی دینا رسول اللہ نے فرمایا لا تذبحوا الا مسنّا، کوئی بھی بندہ دوندے جانور تو علاوہ قربانی بولو نہ کرے، لنگڑا نہ ہوئے، لولا نہ ہوئے، کانا نہ ہوئے، لاگر نہ ہوئے، بیمار نہ ہوئے، اگر اے نشانیاں دے چپائیاں جان گیاں قربانی قبول تے ہر بندہ کہے گا نہیں یار قربانی کرنی ہے تے اے شرطاں ویکھ کے کرنی۔ اگر کسی بندے نے کوئی چھوٹا جا بچہ لے لیا ہے، مسئلہ پوچھے گا تے کوئی کہے گا کہ بھائی چل ٹھیک تو لے لیا ہے قربانی کر لے، کوئی بندہ فتوہ دے گا؟ ہر بندہ کہے گا نہیں بھائی اتنی شرائط پوریاں نہیں، ایک قربانی تیری قبول نہیں ہوئے، قربانی نہ کر۔ جس طرح میرے بھائیو عیب دار قربانی قبول نہیں جے، انج عیب دار نماز بھی قبول۔ اسیاں نے مسیطے آگئے ہیں، وہ چل کوئی نہیں آن تے دو، وہ پڑھے تے صحیح جنج، ٹھیک ہے یار مسیطے آیا چنگی گل لے اچھی بات، مگر تیرے ناڑوں نے کھلو کے نماز پڑھیے، تیرا حق اینا تے بندہ ہے نا، تو دی نماز درست کروائیں، انہوں کمیں سنت دے مطابق نماز پڑھے آکے۔ اللہ اکبر اللہ، حضرات دیوکار پہلا مسئلہ نماز پڑھاں گے تے سنت دے مطابق پڑھاں گے۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ اللہ فرمایا جدو سنت دے مطابق نماز پڑھو گے اللہ پاک تواڈے نال پیار بھی کرے گا، محبت بھی کرے گا، تواڈی زندگی دے گناہاں نوں معاف کر کے اللہ جنت دا حقدار بھی بنا دے گا۔ آئیے گن نماز دا آغاز کنج کرنا ہے، نماز دا جناب والا آغاز گون لگا توجہ کرنا۔ اللہ اکبر اللہ، نماز واسطے ضروری ہے بندہ نیت کرے، کیونکہ صحیح البخاری دی حدیث ہے، سب تو پہلی حدیث ہے، فرمایا انما الاعمال بالنیات۔ امام بخاری فرماندے نے اللہ دے نبی نے فرمایا تمام اعمال دا دار و مدار نیت گئے، نیت کران گے تے نیت کی کرنی ہے اللہ میں نماز پڑھدا پیاں تیرے واسطے پڑھدا پیاں، اللہ سونیاں نماز میں سنت دے مطابق پڑھدا پیاں، اللہ نماز دا اجر میں تیرے کولوں لینا ہے تے مالکا نماز پڑھ لئیے ہن میں شرک نہیں کراں گا، اے نماز دی نیت مگر گل یاد رکھو نیت دا تعلق جڑا ہے دل نال زبان نال نیت دا تعلق نہیں جے۔ اللہ اکبر، جس طرح بندہ جناب توجہ میرے وال کرنا، دھیان بھی میرے وال کرنا، جس طرح بندہ جناب کنا نال بول نہیں سکدا، زبان نال پکڑ نہیں سکدا، ہتھاں نال سن نہیں سکدا، انج دل نال بول بھی نہیں سکدا۔ اللہ اللہ نیت دا تعلق دل نال، تے جدو بندہ زبان تو الفاظ ادا کرے گا وہ نیت نہیں رہ جائے گی، قول بن جائے گا۔ قول میرے نبی تو ثابت کوئی نہیں جے، قول میرے نبی تو ثابت کوئی نہیں جے، نیت کرانگے دل نال کرانگے۔ آج جو مروجہ طریقہ اے جناب والا اختیار کیتا جاندہ ہے، میں 2 رکعت نماز پڑھتا پیاں فجر دی، منہ میرا قبلے دی طرف، پیچھے اس امام دے اللہ اکبر، اے طریقہ
طریقہ رسول اللہ تو ثابت کوئی نہیں جے اللہ اکبر میں بھی گل کر دیتی طریقہ ثابت کوئی نہیں ادھر بھی گل ہوندی ہے جناب نیت رسول اللہ تو ثابت ہے ہن سچا کون ہے ہن جناب والا گل کدی مناں گے میں بھی کہہ دیتا ہے نیت نہیں کرنی چاہیے انہیں بھی کہہ دیتا نیت کرنی چاہیے ہن اسی جناب اللہ دے قرآن دے کول آ جاواں گے اللہ دے نبی دے فرمان دے کول آ جاواں گے میرا سونا ویر میں تینوں کہے کہ نیت دے الفاظ زبان تو ثابت نہیں ایدی دلیل میں اللہ دے نبی دی حدیث اندروں رکھنا اس کر کے میں تینوں کہہ دیتا زبان تو ادا نہیں کرانگے اگر تیرے کول دلیل موجود ہے زبان تو الفاظ ادا کرن دی جو طریقہ اختیار کیتا جاندہ ہے جو مروجہ طریقہ اپنایا جاندہ ہے لیا دلیل پیش کر سیاستہ دی اندروں خطبہ جمعہ تو بعد ممبر تو نیچے اترانگا نماز جمعہ پڑھاوانگا اس طریقے دے مطابق پڑھاوانگا اگر ویر سونیا تیرے کول دلیل نہیں پھر حدیث دی من لے لڑائیاں ختم جھگڑے ختم اختلافات ختم اللہ دی قسم ایک میں گل کرنا چاہنا مولوی جیڑا ہے قیامت دیاں کنداں تک مروجہ طریقہ حدیث دے اندروں نہیں دکھا سکدا مولوی مرتے سکدا ہے زہر دا پیالہ تے پی سکدا ہے مگر مروجہ طریقہ جو ادا کیتا جاندا ہے حدیث دے اندروں دکھا سکدا نہیں دکھا سکدا کیوں نہیں دکھا سکدا کیونکہ طریقہ نہ صحابہ تو ثابت ہے نہ صحابہ دے امام تو ثابت ہے ثابت کیا ہے کہ دل نال نیت کرو زبان تو ادا کرن دی لوڑ کوئی نہیں لوڑ اور اتھے میں ایک گل کرنا چاہنا رانجے نو ہیر لے گئی تے ملا نو کھیر دی پلیٹ لے گئی وہابیو تواڈی عظمت تو مقدرات تو قربان کہ کسے دے حصے اندر نماز حنفی آ گئی شافی آ گئی حنبلی آ گئی مالکی آ گئی تے ساڑھے حصے اندر نماز محمدی آ گئی نماز محمدی آ گئی اپنے مقدر تے ناز کرنا چاہیے کہ اللہ تیرا شکر ہے اسی نماز دا ایک ایک رکن بھی ادا کرنے اللہ دے رسول دے کڑوں پوچھ کے ادا کرنے اللہ اکبر اللہ حضرات دی وقار نیت کرانگے مگر زبان تو کرن دی لوڑ بولو زبان تو نہیں کرنی تے کتھوں کرنی ہے بولو دل جو کرنی ہے تے دل کدی بول دا دل سوچ دے دل چو نیت کرانگے اللہ اکبر اللہ اور نیت بھی ہو گئی نیت تو بعد جناب والا اینجی کر کے جناب وضو بھی ہو گیا اللہ دے گھر اندر بھی آگے نیت بھی ہو گئی نیت تو بعد اور نماز دا آغاز کر لگے مگر نماز شروع کرن تو پہلا اللہ دے نبی فرما دنے اپنے اگے سترہ رکھ لوانگے سترے دا فائدہ ہے جیڑا مرضی اگوں دی گزر جائے نماز اندر پریشانی کوئی پریشانی نہیں سترہ کے رکھ لوانگے اگر جماعت گندی پئیے نا امام دے سامنے سترہ ہے لکڑی دا دیوار ستون گئے جو بھی گئے وہ امام دا سترہ بن گیا اور پیچھے جناب والا نمازیاں دا سترہ امام بن گیا اگر کوئی سترے دے اگوں دی گزرنا چاہتا ہے گزر جائے نماز اندر کوئی حرج نہیں ہوئے گا اگر اکیلے نماز پڑھ دے پہ ہو انفرادی نماز پڑھ دے پہ ہو اپنے اگے کرسی رکھ لینی چاہیے پھٹی رکھ لینی چاہیے لکڑی نو سترہ بنا لینا چاہیے ستون نو دیوار نو سترہ بنا لینا چاہیے سترہ بنان تو بعد اور جناب والا نماز ادا کرانگے اللہ لینج کر کے جناب اللہ اکبر نماز دا آغاز ہو گیا انہوں تکبیر تحریمہ بھی کیا جاندہ ہے تکبیر اولا بھی کیا جاندہ ہے تکبیر تحریمہ دمانا حرام کر دینے والا
والی تکبیر یعنی گن نماز دی اندر اوہی کم گون گے جو کملی والے نے کیتے نے نماز دی اندر سارے طریقے ہوئی کیتے جان گے جو کملی والے تو ثابت نے تکبیر اولا دمانا یعنی پہلی تکبیر ہج کر کے اللہ اکبر کہن تو بعد اور یاد رکھنا جناب اے جڑا اللہ اکبر سیانے رفع یدیہی ہتھانو بلند کرنا اللہ دے نبی علیہ السلام جی کر کے جناب اپنے کندیاں تک ہاتھ بلند فرمایا کرتے سن اور امام نسائی رحمہ اللہ فرما دینے تین طرح اللہ دے نبی ہاتھ بلند فرمایا کرتے سن اللہ اکبر کندیاں تک ہو گیا اللہ اکبر کنہ نے جناب والا ہے بالان دی جناب جتھے لو بن دی بال ختم دے تو تک ہو گیا اللہ اکبر کنہ دی لو تک اللہ دے نبی ہاتھ بلند فرمایا کرتے سن یعنی تینے طریقے جائز نے اللہ اکبر کندیاں تک اللہ اکبر بالاں تک اللہ اکبر کنہ دی لو تک اور کسے قدیس اندر میں اے نہیں جے پڑھیا اللہ دے نبی جدوں ہاتھ اٹھایا کر دے سن اینج کریا کر دے سن اللہ اکبر اینج بھی کر دے کوئی ساتھی کہ نہیں کر دے نا جی اے طریقہ پائیو رسول اللہ تو ثابت کہی تھی اللہ جانتا ہے اینج کہ اللہ اکبر اور ڈر لگتا کہ دے کانی نہ نالوں اپنا لا دے اے طریقہ رسول اللہ تو ثابت ہے تے کئی بندے اے اللہ اکبر اے بھی طریقہ رسول اللہ تو ثابت ہے ثابت کیڑا ہے فرمایا رفع یدیہی حذو منکبیہی اللہ دے نبی ہاتھ بلند فرمایا کر دے سن حذو منکبیہی کندے آتا ہے یارو بندہ نماز ادا کرے ایمانداری نہ دسنا طریقہ خوبصورت کیڑا ہے اللہ اکبر اے پہلا طریقہ تے دوسرا اللہ اکبر کیڑا طریقہ خوبصورت بولو طریقہ محمدی خوبصورت ہے نا اسلام اندر خوبصورتی ہے اسلام نو جدو چھوڑ دوانگے خوبصورتی ختم اللہ اکبر اللہ ہاتھ بلند کرانگے حضوہ من کی بہی کندیاں تک اللہ اکبر نماز دا آغاز ہو گیا اور جناب والا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی فاتحہ پڑھن تو پہلا بھی کچھ پڑھیا کرتے سن کی پڑھیا کرتے سن اللہ دے نبی جناب والا ثنا پڑھیا کرتے سن سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و جل ثناؤک صحیح پڑھی کہ غلط بولو توجہ ہے ماشاءاللہ ہے جڑا و جل ثناؤک اے رسول اللہ تو ثابت ہے اللہ اکبر آج دا سارا جمعہ کلاس کیتے بھی جناب ٹیسٹر لا کے چیک کر سکنا توجہ ہے کہ نہیں ہے اللہ اکبر اللہ توجہ نال بیٹھنا درا اللہ دے نبی پڑھیا کر دے سن سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک اے دعا پڑھن تو بعد اللہ دے نبی پڑھیا کر دے سن اللہم باعد بینی و بین خطایا کما باتا بین المشرق والمغربی اے دعا مکمل پڑھیا کر دے سن اے دعا پڑھن تو بعد اللہ دے نبی تعوذ پڑھیا کر دے سن تسمیہ پڑھیا کر دے سن حضرت ابو بکر حضرت عثمان حضرت انس راوی نے فرما دینے اللہ دے نبی تعوذ تے تسمیہ آہستہ پڑھیا کر دے سن اچھی آواز نال نیشی پڑھیا کر دے آہستہ پڑھیا کر دے سن اللہ اللہ تعوذ بھی ہو گیا تسمیہ بھی ہو گیا اس تو بعد اللہ دے محبوب پیغمبر فاتحہ پڑھیا کر دے سن اللہ اللہ سورہ الفاتحہ جناب پڑھیا کر دے سن اور اللہ دے نبی نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب فرمایا اس بندے دی نماز کوئی نہیں جس بندے نے اپنی نماز اندر فاتحہ نہیں پڑھی اور حضرت جناب والا اللہ دے نبی دے صحابی حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرما دینے فجر دی نماز گندی پئی سنیا جدرا فجر دی نماز گندی پئی
پئی ہے نا اللہ دے نبی نے فاتحہ پڑھ لی اور قرآن شروع کر دیتا ہے نا قرآن دا گیشہ پڑھ دے پینے اور اللہ دے نبی فرما دے نے وَقْرَا بِمَا تَيَسَّرَ مَعَ الْقُرْآنِ فرمایا قرآن دا گیشہ جتھوں بھی توانو یاد ہے جنہ بھی توانو یاد ہے پڑھنا چاندے ہو پڑھ لو اللہ دے نبی قرآن دیا ایتاں پڑھ دے پینے اور جناب والا اللہ دے نبی تینج کر کے تلاوت جڑی قرات باری ہو گئی ہے نا اللہ دے نبی نے جلدی جلدی نماز مکمل فرمائی ہے مکمل فرمان تو بعد اپنے صحابہ والمو کی تینام اللہ دے نبی فرما دینے میرے پیارے صحابہ کرام میں نو انج لگ جائے جس طرح تسی میرے پیچھے پیچھے پڑھ دیوں نال نال میرے پڑھ دیوں قرآن جی سونیاں بالکل پڑھنے آپ نے فرمایا فاتحہ پڑھیا کرو فاتحہ تو بعد خاموش ہو جایا کرو اس تو بعد قرآن دا گیشہ پڑھن دی لوڑ کوئی نہیں اللہ اور میں تھے کہ گال کرنا چاہنا اللہ دے نبی دے جناب لا صلاة لمن لم یقرا بفاتحۃ الکتاب اس حدیث تو اور دوسری حدیث تو اللہ دے نبی دے قول تے فعل تو ثابت ہو گیا فاتحہ خلف الامام یعنی امام دے پیچھے فاتحہ پڑھ سکنے پڑھنی چاہی دیئے ضروری پڑھنی چاہی دیئے ایدے تو بغیر نماز کوئی نہیں گندی اللہ گل سن لے میرے نبی دا قول بھی مل گیا میرے نبی دا فعل بھی مل گیا گل یاد رکھ لے لڑائیاں کر جھگڑے کر اختلاف کر مناظریں کر جو کیتا جاندائی کر لے جتو تک زندہ روانگے اللہ دی قسم اللہ دی زمین تے جتو تک وہابی زندہ رہے گا اہل الحدیث زندہ رہے گا صحیح اہل سنت زندہ رہے گا نبی دے قول تے بھی عمل ہندہ رہے گا نبی دے فعل تے بھی عمل ہندہ رہے گا اور امام دے پیچھے فاتحہ پڑھ دے روانگے اللہ اکبر اللہ امام دے پیچھے فاتحہ پڑھنا ضروری ہے کہ نہیں ضروری ہے اس قدر آپ نے فرمایا دے تو بغیر نماز ہی بندے دی مکمل تے آج بڑے بڑے فتوے بڑے بڑے مناظرے بڑیاں بڑیاں لڑائیاں جھگڑے اللہ جان جائے میرے نبی دی اس قدر مظلوم سنت سنت نہیں مننی مسیح الگ بنا لے سنت عمل نہیں کرنا امام وکھرا لے ہونا سنت عمل نہیں کرنا کتاباں وکھریاں لکھ لیڑیاں نے میرے نبی دی اس قدر مظلوم سنت ہے اور یارو جدو قول مل گیا فعل مل گیا تے پھر لڑائی جھگڑے دی گل رہی کوئی نہیں گئی تے امام دے پیچھے فاتحہ بولو پڑھنی چاہی دیئے سارے پڑھ دیو ماشاءاللہ اللہ اکبر اللہ گل سننا ذرا فاتحہ دی گل لئیے اللہ اکبر اللہ مظلوم سورہ فاتحہ دے نال کی ظلم پہ کر دے او مظلوم سورہ فاتحہ دے نال کی ظلم پہ کر دے او فرض نمازاں دور دی گلیں جنازے وچ بھی نہیں پڑھ دے او مظلوم سورہ فاتحہ دے نال کی ظلم پہ کر دے او فرض نمازاں دور دی گلیں جنازیاں وچ بھی بولو پڑھ دے بندہ کر دا اللہ اکبر حالے جناب بندہ الحمدللہ رب اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم السلام علیکم جنج تسی آئے ہو جی کارنو تے جنج اے بیچارہ تیرے سامنے رکھا گیا ہے جی انہوں اگے انشاءاللہ آن قریب جمعہ آئے گا اگر اللہ نے زندگی رکھی اللہ پاک نے موقع دیتا تو انشاءاللہ نماز جنازہ دے حوالے نال مکمل ڈیٹیل بیان کیتی جائے گی جس طرح طہارت تے استنجے تے وضو تے غسل تے ڈیٹیل بیان کیتی گئی اللہ جان دے اے پچھلا جمعہ پڑھایا طہارت تے پکیزگی تے نیٹ تے جدو گیا کئیاں لوگاں نے فون کر کے گیا کاری صاحب اللہ پاک تو اڈا پلا کرے ساڑیاں تے زندگیاں گزر گئیاں غسل دا طریقہ
وضو دا طریقہ سدھا نہیں ہو سکیا کہ اللہ تعالیٰ تواڈے تے رحمت کرے تے میں دعا کرنا جنہاں نے مینوں دعا دیتی جنہاں نے جناب تانوں میں دعا دینا اللہ ایناں تے بھی رحمت کر جنہاں نے مینوں دعاواں دتیاں انہاں تے بھی رحمت اور جنازے وچ بھی فاتحہ تے نماز وچ بھی ضروری ہے تے جنازے وچ بھی اللہ اکبر اللہ مظلوم سورہ فاتحہ دے نال کی ظلم پہ کر دے مظلوم سورہ فاتحہ دے نال کی ظلم پہ کر دے فرض نمازاں دور دی گلے جنازے وچ بھی نہیں پڑھ دے فاتحہ بغیر نماز نہیں گندی اے میرے آقا نے فرمایا ہے حدیث دا ترجمہ فاتحہ بغیر نماز نہیں گندی میرے آقا نے فرمایا ہے میرے آقا نے فرمایا ہے قرآن و سنت لالے سینے جویں میں لایا ہے قرآن و سنت لالے سینے جویں میں لایا ہے میرا مسلک پاسے دا سونا ہے میرا مسلک پاسے دا سونا ہے ایتے میں آزمایا ہے قرآن و سنت لالے سینے جویں میں لایا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار ہن جناب فاتحہ تک گل پہنچ گئی ہے نا فاتحہ تو بعد کی پڑھاں گے اللہ دے نبی فرما دینے وقرا بیما تیسر مال قرآن فرمایا قرآن جنہ یاد جتھو جتھو یاد پڑھ لو قرآن اللہ اکبر ان قرآن پڑھیا گیا اللہ ایتھے میں ایک گال کرنا اللہ اکبر قرآن پڑھیا گیا تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ دے نبی قرآن کنج پڑھیا کر دے سن اللہ دے نبی قرآن دی تلاوت کس انداز نال کریا کر دے سن اللہ دے نبی قرآن نو کنج پڑھیا کر دے سن بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سیدہ فرماندیاں نے اللہ دے نبی قرآن دی ہر ایت رک کے قرآن پڑھیا کر دے سن ٹھہر کے قرآن پڑھیا کر دے سن اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون رک کے پڑھیا کر دے سن تے آج کی ہوندہ ہے تراویحاں دے اندر نمازاں دے اندر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین کوئی سمجھ آئی کی پڑھے اللہ دے نبی کنج پڑھ دے سن رک بولو دے صحیح نماز دا نقشہ تو آڑے سامنے بیان کردہ بیان سوچی پہ گئے پریشان ہو گئے حیران ہو گئے کی بن گیا اللہ دے نبی کنج پڑھ دے سن سارے ذرا پڑھو نہیں قرآن دی کوئی بھی آیت پڑھو نا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین انج رک کے اللہ دے نبی قرآن دی تلاوت کریا کر دے سن مگر آج مولوی آج انجن دے تراویاں دا تے کہہ دیتا تینوں
مگر تو ہن مسلے تے 1 to 5 چلاوندا پیا ہوندا ہے جی کہ نہیں 120 دی سپیڈ تے جناب انج شروع کر دے سپارہ مکا کے توانوں سمجھ آئے نہ آئے میں بھی پوریاں کرا دیتیاں نے ہن اپنے گھراں نوں جا کے بسترے ملے تسی آئے ہو وضو کیتا ہے نماز پڑھیے توانوں فاتحہ دی قرآن دی سمجھ آئی نہیں آئی جنج تسی آئے ہو انجی گھر واپس اللہ دے نبی انج پڑھیا کر دے انج نہیں سی پڑھیا کر دے اللہ دے نبی قرآن ٹھہر ٹھہر کے اور قرآن بھی ہے فرمایا ورتل القرآن ترتیلا فرمایا سونے قرآن ٹھہر ٹھہر کے پڑھ قرآن انج پڑھ حکیم زماد ازدی میرے نبی دا صحابی ہے آیا میرے نبی دا علاج کرن لوگاں نے کیا دیوانہ ہے لوگاں نے کیا مجنو ہے لوگاں نے کیا پروانہ ہے جدو میرے نبی بیت اللہ اندر قرآن پڑھ دے پہ تڑپ جائیں جملہ سن کے جدو میرے نبی دے کول آیا نا تے جدو انہیں ویکھیا میرے نبی بیت اللہ دی ٹیک لا کے قرآن پڑھ دے پہ قرآن ایڈا سونا ٹھہر ٹھہر کے پڑھ دے پہ حکیم زماد ازدیاں دا بے وقوفو اے دیوانہ ہو سکدا اے مجنون ہو سکدا نہیں ہو سکدا جیڑا قرآن ایڈا سونا پڑھ دا پہ ہے وہ پوری کائنات دا امام ہو سکدا ہے اللہ اکبر اللہ اور حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی ایک دن نہ جناب والا مغرب دی نماز پڑھان دے پے نے تے قرآن اتنا زیادہ پیاری آواز نال ٹھہر ٹھہر کے پڑھ دے پے نے فرماندیاں نے کائنات دے لوگوں میں اس نتیجے تے پہنچ گئیاں میرے نبی تو ود کے کوئی سونا قرآن پڑھ سکدا تے اسی امتیاں سانوں ہی چاہیے قرآن لطف لے لے کے پڑھنا چاہیے اللہ اکبر اللہ حضرات دی وقار اگلا مسئلہ سننا ذرا اللہ دے محبوب پیغمبر جدو انج کر کے فاتحہ مکمل ہوندینا انج پڑھدیاں جدو پہنچ دے غیر المغضوب علیہم ولا الضالین آپ فرمایا کر دے آمین صحابہ بھی فرمایا کر دے آمین اور اللہ دے نبی دے صحابی حضرت وائل بن حجر رضی اللہ تعالی عنہ کو فرماندے نے سنیا جدرا فرماندے نے کائنات دے لوگوں میں ویکھیاں میں سنیا اللہ دے نبی جدوں فاتحہ مکمل کر دینا آمین بلند آواز نال فرمایا کر دے صحابہ بھی بلند آواز نال آمین فرمایا کر دے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو فرماندے نے جس بندے دی آمین امام نال فرشتیاں نال مل گئی غفر لہ ما تقدم اللہ زندگی دے سارے گناہ معاف کر دے گا اور سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ کو فرما اینج کر کے جناب مسجد نبی اندر نماز پڑھایا کر دے جدو پہنچ دینا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بلند آواز نال آمین کہندے مسجد نبی گونجیا کر دے اور میرے پیغمبر نے فرمایا یہودی دو چیزاں تو بڑا چڑھ دینے ایک تواڈی سلام تو ایک تواڈی آمین تو آج ساڑیاں کئی مسجداں کے اندروں آمین والی سنت ختم ہو گئی کوئی آندہ اچھی کہہ لو کوئی آندہ آہستہ کہہ لو کوئی آندہ کوئی نہ اور ناویر سونے حدیث مل گئی کنیاں قدیشاں 4 قدیشاں تیرے سامنے آمین دیاں رکھیاں نے آمین کیا کر آمین نال مسجد گونجنی چاہی دیئے جدی آواز فرشتیاں نال مل گئی غفر لہ ما تقدم اللہ دی زندگی دے گناہاں نو معاف کر دے گا پھر مل کے پڑھنا ذرا اللہ اللہ غیر المغضوب علیہم ولا الضالین آمین انج میرے پاک پیغمبر دے صحابہ آمین فرمایا کر دی تے آج ساڑیاں مسجداں جو سنت ختم ہوندی جا رہی ہے ختم ہو گئی ہے بڑے بڑے دیتے فتوے شرلیاں چھڑیاں جاندیاں اور نہ بھائی جدو سنت آ گئی پھر پیچھے کی رہ گیا
ادھر معظم صاحب بیٹھے نے، مزمل صاحب بیٹھے نے، دوویں صداقت صاحب دے بیٹے اور بھی ہیں جتنے ماشاءاللہ اوندے جاندے نے، یا عمرہ کر کے آئے، حج کر کے آئے، انہاں نوں پوچھ کے ویکھو اللہ دی رحمت دے نال سعودی عرب دے اندر ہر مسجد اندر آمین دی آواز گونج دی۔ سنت عمل جیڑا عمرہ کر کے آیا پوچھئے بیت اللہ اندر مسجد نبوی دے اندر میرے نبی دی سنت دا کس انداز نال اہتمام کیتا جاتا ہے۔ اور آج بھی اللہ پاک نا کدی کدی مکیوں مدینیوں نا امام بھیج دینے، بیت اللہ دے امام آگے، مسجد نبوی دے امام آگے، تے انہاں مسجداں جے پھر نماز کرواؤن دی اللہ ڈیوٹی لواوندا ہے جتھے آمین نہیں کہی جاندی، تے اتھے بھی پھر جدو امام صاحب پہنچ دینے نا وَلَضَّالِّينَ آمین، پھر سارے آمین کہن دینے۔ اللہ پاک دس دینے لوگو انہاں مسیطاں جے آمین دی سنت ختم ہو گئی جی، میں مکیوں امام بلا کے، مدینیوں امام بلا کے آمین دی سنت نو زندہ کر کے دسیا لوگو کائنات مٹ سکتی ہے مگر میرے نبی دی سنت مٹ سکتی۔ اللہ اکبر، اللہ کتھے گل پہنچ گئی؟ آمین تے گل پہنچ گئی۔ اللہ اکبر، اللہ اور قرآن پڑھاں گے جتھوں یاد ہے، جتنا دے یاد ہے، اور ایک چیز دا خیال رکھنا چاہیے ہے، اگر کوئی امام صاحب نے، کوئی قاری صاحب نے، انہاں نوں جناب لوگاں دا بھی خیال رکھنا چاہیے ہے، بچیاں دا بھی خیال رکھنا چاہیے ہے، خواتین دا بھی خیال رکھنا چاہیے ہے۔ اللہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ہنج کر کے اللہ دے نبی نے مدینے دی مسجد دے اندر ڈیوٹی لگا دیتی، ایک مسجد دے اندر فرمایا جا کے نماز پڑھایا کرو۔ حضرت معاذ بن جبل ہنج کر کے جناب پہنچے نے، جناب مسجد دے اندر امام انتخاب ہو گیا، قرآن دی تلاوت سورہ الفاتحہ پڑھیے، تے پڑھن تو بعد جناب سورہ البقرہ شروع کر دیتی ہے۔ ایک بندہ جناب ویندہ ایک رکوع، دو رکوع، تین رکوع، جدو ہوئے نہ چار کرگو کردہ السلام علیکم، السلام علیکم، چنگا پھر میں جاندہ، چنگا پھر میں جاندہ پھر تم پڑھ لے پوری سورہ البقرہ تے میں ہون جا رہے تے صبح ہی نا اپنی نماز ادا کر لئی صحابی نے، تے نماز جدو مکمل ہو گئی نماز پڑھ لئی اپنی صبح ہی، تے جا کے اندنے سونیا جیڑا تسی امام ساڑھے گوڑ پہ جیا ہے نا، اسی تے سارا دن دے اونٹ چران والے، بکریاں چران والے، کھیتی باڑی کرن والے، تے سونیا یہ نماز بڑی لمبی پڑھوندا ہے۔ آپ نے فرمایا معاذ کیوں لوگاں دے اندر فتنہ برپا کردہ پہ ہیں؟ آپ نے فرمایا نماز درمیان نہ بہتی چھوٹی ہوئے تھے نہ بہتی، اپنے نمازیاں دا خیال رکھو، مقتدیاں دا خیال رکھو، بچیاں دا، عورتاں دا خیال رکھو، اے نہیں کہ ہون شروع کر دیتا ہے تے ہون رکنا ہی۔ اللہ اکبر، اللہ ہن جناب والا اگلی گل سننا، فاتحہ بھی ہوگی، قرآن بھی ہو گیا، اگلی گل جناب بندہ قرآن پڑھدا، امام قرآن پڑھدا پیا ہے، تے کئی بندے جناب نماز دے اندر بندہ امام صاحب پہنچ دینے اِنَّا إِلَيْنَا إِيَابَهُمْ ثُمَّ إِنَّا عَلَيْنَا حِسَابَهُمْ سورہ الغاشیہ گئے، آخری مقام گئے، بندہ جناب سورہ الغاشیہ دے آخری کلمات ادا کر دے، پچھوں آواز ہوندیے اللہم حاسبنی حسابا یسیرا، یا بندہ پڑھ دے سبح اسم ربک الاعلی، پچھوں آواز ہوندیے سبحان ربی الاعلی۔ اے میرے نبی تو ثابت، میرے نبی تو ثابت۔ آپ نے فرمایا جدو امام نماز پڑھوں دا پہ کوئی بھی مقام پڑھ دا پہ تسی بولنا خاموشی، فاتحہ پڑھ لئیے قرآن اور ٹھہر کے سنو خاموش ہو، کوئی بھی دعا پڑھن دی ضرورت ہے، ہاں انفرادی نماز پڑھ دے پہ ہو، سورہ الغاشیہ دی آخری آیات آگیاں نے پڑھو، سبح اسم ربک الاعلی پڑھ دے ہو کہ سبحان ربی الاعلی پڑھو، جتھے تعوذ دیا آیتاں آگیاں نے تعوذ پڑھ لو، جتھے استغفار دیا آیتاں آگیاں نے اتھے آہستہ جے توبہ، انفرادی منفرد اکیلا تنہا، تے جدو جماعت ہندی پئی ہو تو کوئی بھی نماز دے اندر کوئی جملہ کہن دی لوڑ، تکبیر تحریمہ دا معنی یہ، تکبیر اولا دا معنی یہ کہ تکبیر تحریمہ تمام معاملات حرام کر دینے والی تکبیر، یعنی وہ نماز دے اندر کوئی ایسا جز، کوئی ایسا رکن، کوئی ایسا جملہ نہیں ادا کیتا جائے گا جڑا رسول اللہ تو ثابت ہے۔
اللہ اکبر اللہ حضرات دی وقار ہن جناب اگلی گل کریے ہن جناب والا سی فاتحہ قرآن بھی ہو گیا ہن اسی رکوع کرانگے تے رکوع کس انداز نال کرانگے اللہ دے نبی دا کیڑا طریقہ مبارک اللہ اکبر اللہ ایج کر کے اللہ دے محبوب پیغمبر ایج کر کے جناب فاتحہ قرآن پڑھن تو بعد رکوع فرمایا کر دے اللہ اکبر رفع یدیہ نال ہتھاں بلند کریا کر دے اور جناب والا حذو من کی بہی کندیاں تک بلند کر دے پھر رکوع دے اندر جاندے رفع یدیہ کندیاں تک ہاتھ بلند کرنا انہوں کیا جاندے رفع الیدین اللہ دے نبی رفع الیدین فرمایا کر دے سن اللہ اکبر اللہ رفع الیدین اللہ دے نبی کریا کر دے سن اللہ اکبر رکوع چلے گے رفع الیدین کر کے رفع جناب رکوع دے اندر پڑھیا کر دے سبحان ربی العظیم سبحان ربی العظیم سارے پڑھ دو کر دعاؤں دیئے تھے سبحان ربی العظیم سبحان ربی العظیم کم از کم 3 دفعہ پڑھنی ہے زیادہ تو زیادہ جتنی مرتبہ بھی ہو جائے پھر اللہ دے نبی جناب والا سر رکوع جو اٹھان دے پھر اللہ دے نبی رفع یدیہ ناڑن دے سمی اللہ لمن حمیدہ ایج کر کے ہاتھ بھی بلند کریا کر دے رفع الیدین ویر سونیا اتھے میں ایک گل کرنا چاہنا آج رفع الیدین تے بڑا بڑا اختلاف کیتا جاندہ ہے آج جاندہ جناب نہیں کرنا چاہیدہ رفع الیدین کیوں نہیں کرنا چاہیدہ فلاں امام نے نہیں کیتا فلاں مولوی نے نہیں کیتا فلاں پیر نے نہیں کیتا اور کی ہویا مولوی نے نہیں کیتا امام نے نہیں کیتا کی ہویا تیرے پیر نے رفع الیدین نہیں کیتا آتن میں دکھاوا جس نبی دا کلمہ پڑھے آؤ جس نبی دے سی لڑ لگے آؤ جڑا ساڑھا پیر ہے پوری کائنات دا امام ہے انہیں تے رفع الیدین کیتا ہے نہ کریا کرویر سونے آؤ حضرت جناب والا سیدنا عبداللہ بن زبیر فرما دینے صلیتو خلفا ابا بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کائنات دے لوگو میں ابو اے دلائل نوٹ کرنا جڑا بندان دے کہ رفع الیدین نہیں کرنا چاہیے دا سنیا جدرا صلیتو خلفا ابا بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں ابو بکر دے پیچھے نماز پڑھی ابو بکر نے جناب نماز اندر رفع الیدین کیتا نماز تو بعد جدو جناب والا سلام پھر گئی سیدنا ابو بکر فرما دینے لوگو اللہ دے نبی رکوع جان لگیاں بھی ہاتھ بلند کریا کر دے رکوع تو جدو سر اٹھان دے ادھوں بھی اللہ دے نبی ہتھانوں بلند فرمایا کر دے میں کئی لوگ ویکھے نے ایتھے ہوندے نے میرے نبی دی سنت تے عمل نہیں کر دے ویر سونیاں کوئی گل نہیں اللہ دا گارے اے کیڑا کوئی ساڑھا گارے اے دے تے کیڑا کوئی بار لکھیا کہ وابیاں دی مسیح تے نہیں من بنا للہ مساجدن اللہ دا کار آگے نماز پڑھ سنت دے مطابق پڑھ رب اجر دے دے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار اور سیدنا عمر رضی اللہ تعالیٰ ان کو اپنے 11 دوستانوں نماز پڑھائیے نا تو 11 دوستانوں نماز پڑھان تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ ان کو فرما دینے لوگو جڑا میں رکوع جان لگیاں ہاتھ بلند کیتے نے رکوع تو سر اٹھان لگیاں ہاتھ بلند کیتے نے انج اللہ دے نبی کریا کر دے سن حضرت علی رضی اللہ تعالیٰ کو سنن ابو داؤد دی روایت ہے اللہ اکبر نماز پڑھائیے نا تے نماز پڑھون دیاں رکوع جان لگیاں بھی رفع الیدین کیتا رکوع جو سر اٹھان لگیاں بھی رفع الیدین کیتا تیسری رکعت تے کھڑے کون لگیاں بھی رفع الیدین کیتا ہے نا فرما دینے کائنات دے لوگو اے انداز میں اللہ دے پیغمبر دے کھڑو سکھیا ہے نا اللہ دے نبی انج نماز پڑھایا کر دے سن سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری اندر جناب لکھیا ہے نا انج کر کے رکوع جان لگیاں رکوع تو سر اٹھان لگیاں رفع الیدین کریا کر دے سن اور لوگاں نوان دے اللہ دے نبی انج نماز پڑھایا کر دے سن حضرت جناب والا مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ حویرث بن مالک رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جناب رکوع جان لگیاں رکوع تو سر اٹھان لگیاں رفع الیدین کریا کر دے سن حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ رکوع جان لگیاں
رکوع تو سر اٹھان لگیاں رفع الیدین کریا کر دے سن ہن سنیا جدرا اللہ دے نبی دے صحابی 9-10 ہجری ادھر ملاقات واسطے گیا اللہ صحیح مسلم دی حدیث ہے فرماتے ہیں اللہ دے نبی نے رکوع جان لگیاں رکوع تو سر اٹھان لگیاں تیسری رکعت تے کھڑے ہو کے رفع الیدین کیتا ہے نا حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالی عنہ کر کے صحابہ دا مجمع نماز پڑھ کے دکھائیے جو رکوع جان لگیاں رکوع تو سر اٹھان لگیاں رفع الیدین کیتا ہے نا تیسری رکعت بھی رفع الیدین کیتا ہے فرمایا اے طریقہ اللہ دے نبی دی نماز دا طریقہ گئے لوگوں گل سن لو اختلاف اپنی جگہ تے لڑائی اپنی جگہ تے جھگڑا اپنی جگہ تے رفع الیدین میرے نبی دی سنت ہے میں اس وجہ تو نہیں کرتا کہ میں وہابیاں میں اس وجہ تو نہیں کرتا کہ میں اہل الحدیث ہاں میں اس وجہ تو نہیں کرتا کہ میں جناب والا ساجد میر نے کیتا ہے ابتسام حشام نے کیتا ہے یا حافظ سید صاحب نے کیتا ہے میں رفع الیدین اس وجہ تو کرنا کملی والے مصطفیٰ نے کیتا ہے کملی والے مصطفیٰ نے کیتا ہے اپنی آخری نماز تک کیتا ہے اللہ میرے پیغمبر دی اول تو آخر ہر نماز رفع الیدین نڑ صاحب اور لے آئے کوئی مائی دلال دلیل پیش کرے کوئی بھی نماز رفع الیدین تو بغیر شروع ہو جائے میرے نبی دی اول تو آخر ہر نماز رفع الیدین نڑ ثابت ہے حضرت ابو بکر تو لے کے وائل بن حجر ہر صحابی تو رفع الیدین ثابت ہے اللہ امام بخاری امام مسلم ترمذی نسائی ابن ماجہ رفع الیدین ثابت ہے شیخ عبد القادر جیلانی تو رفع الیدین ثابت ہے جدوں تک اللہ دی زمین تے زندہ روانگے کٹ جاوانگے مرنا گوارا کٹنا گوارا مگر رسول اللہ دی حدیث نو چھڑنا گوارا اللہ اکبر اللہ کتنے حوالے کہ صحابہ نے رفع الیدین کیتا میرے نبی نے رفع الیدین کیتا اور تقریباً کئی سو دے قریب رفع الیدین دیاں احادیث حدیثاں دی کتب اندر موجود ہیں تو ایتھے کیا جاندہ ہے رفع الیدین کیوں نہیں کر دے پائی جان کہندہ جی اس وجہ تو نہیں کر دے اللہ دے نبی نے منع کیتا ہے کوڑیاں دی دمہ طرح کی تسی جناب اپنے ہاتھ لوں دے میں اس مولوی نو پیغام دینا آ جائے اس حدیث تے مناظرہ ہو جائے اگر اے حدیث اللہ دے نبی نے رفع الیدین تے بیان فرمائیے تو میں رفع الیدین چھوڑ دواں گا اگر اے حدیث اللہ دے نبی نے تشہد دے مقام تے بیان فرمائیے تو پھر تینوں مننا پے گا اور رفع الیدین کرنا پے گا تو دوسری دلیل دیتی جاندی ہے رفع الیدین کیوں نہیں کردا بھائی آندھا اس وجہ تو شروع اندر جائز سی تے بعد اندر منع کر کیوں بھائی منع کیوں کیتا جائز کیوں سی اس وجہ تو شروع اندر جدوں منافقین نماز پڑھن ہوندے سن ایتھے کی لے کے ہوندے سن بوتل ہے اوہ ایڈے پاگل تے بے وقوف منافق سن کہ جنہاں نے اپنی جیباں چے بوت نہیں پائے بلکہ بغلاں دے اندر بوت رکھ دے او جیباں بھی تے ایسا نا جیباں دے اندر بوت پا لیندے اپنے ٹیڈ نال بن لیندے گل چے ٹل بنا کے پا لیندے پیراں چے کنگرو بنا کے پا لیندے تے کوئی لتھنے سن اے تے بغلاں چو ڈگ پے اور مقامات تے اگر بوت بج دے رکھے جاندے تے ڈگنے ایمیں بالکل من گڑت واقعہ کوئی یہ دی سنت ٹھیک نہیں اور جناب والا ایک سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انہاں والے کا حدیث منسوب کی تی جاندی سندن دیکھئے اے حدیث سیدنا عبداللہ بن مسعود تو ثابت ہی کوئی نہیں آپ ہی کڑ کے آپ ہی الفاظ لکھ کے حضرت عبداللہ بن مسعود نال جڑا ہے نا جی منسلک کر دیتی اور یارو میرے نبی دا مفسر قرآن ہوئے میرے نبی دا شہزادہ پیارا صحابی ہوئے کہ جنہیں ہر نماز میرے نبی دے پیچھے پڑھی ہے وہ کنج رفع الیدین چھوڑ سکے اللہ اکبر اللہ حضرات دی وقار رکوع جان لگیاں رکوع تو سر اٹھان لگیاں کی کرنا ہے بولو بولو کی کرنا ہے
رفع الیدین کرنا ہے اللہ اکبر اللہ اور جناب والا اگلی گل سننا جناب رفع الیدین بھی ہو گیا اللہ اکبر رکوع تو سر جدوں اٹھانا ہے ادوں بھی رفع الیدین کرنا ہے رفع الیدین کرن تو بعد سمی اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ اے جڑے حمدا کثیرا طیبا مبارکا فیہ دے الفاظ نے اللہ دے نبی جماعت کروں دے پینے ایک صحابی نے ادا کیتے نے اللہ ایدہ نام ہے رفاع بن رافع رضی اللہ تعالیٰ عنہ ہنج کر کے الفاظ ادا کر دیتے میرے نبی نے فرمایا الفاظ کنے ادا کیتے نے سونے میں کیتے نے اور فرمایا شہزادے تینو مبارک ہوئے او پیارے تینو مبارک ہوئے اللہ سونے کی ہویا فرمایا اے جملیاں دا اجر لکھن واسطے اللہ نے آسمانہ تو 30 فرشتے زمین تے پیجے نے تیری زبان تے حمدن کثیرن طیبن مبارکن فیہی ایدہ اجر انہا دیا دا سی ایک دو فرشتے لکھ نہیں سی سکتے 30 فرشتے آئے نے تے ایدہ اجر لکھے آئے مبارک ہوئے دوانو مبارک ہوئے ویر سونے ہو اے حمدن کثیرن طیبن مبارکن دی سنت بھی جملے بھی گونج دینے دی اللہ دی رحمت دے نال اہل الحدیث دی مساجد دی اندر گونج دینے اللہ اکبر ان نماز نبوی گئے رکوع ہو گیا رکوع تو سر بھی اٹھا لیا اللہ اکبر ان جناب والا انج کر کے جناب اللہ اکبر اللہ ان جناب والا انج کر کے سجدہ کرانگے اللہ اکبر تے سجدے اندر اللہ دے نبی دا کیا انداز گئے فرمایا 7 ہڈیاں تے سجدہ کرانگے کنیاں ہڈیاں تے کیڑیاں 7 2 پیر 2 گوڑے 2 ہاتھ اور پیشانی اور نوز اے 7 ہڈیاں کنیاں ہڈیاں انہاں تے اسی سجدہ تے سجدے اندر پڑھاں گے کی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی اس تو جناب اور بھی دعاواں میرے نبی تو ثابت نے پڑھاں گے سکون نال سجدہ کران گے کامان دے ٹھونگیاں طرح شروع اندر دسے ہیں نا جی کہ اطمینان نال نماز پڑھنی ہے اللہ اکبر ایک چیز جناب درمیان سے رہ گئی وہ میں اتھے بیان کر دوں اللہ اکبر اللہ دے نبی علیہ السلام اللہ اکبر کہن تو بعد اپنے سینے تے ہاتھ بنیا کر دے سن کتھے سینے اللہ صدری کتھے بنیا کر دے سن سینے اللہ اکبر کہن تو بعد نا سینے تے ہاتھ بنیا کر دے سن حضرت جناب والا عمران بن حسین رضی اللہ تعالی اور دیگر صحابہ بھی فرمانے نے وائل بن حجر بھی بیان فرمانے نے اللہ دے نبی اللہ اکبر کہن تو بعد نا اس طرح اے طریقہ فرمانے نے اے دایاں ہاتھ ایدی ہتھیلی اور بائیں ہاتھ دی پشت اس طرح جوڑ تے جوڑ آ جاندہ اور اللہ دے نبی ہے اس طرح اپنے ہاتھ مبارک بان لے کتھے باندے سن اللہ صدری ہی سینے سے تے آج کہندہ ہے سینے تے نہیں بننے کتھے بننے ناف تو تھلے بننے تے ناف تو تھلے بننے دی روایت کوئی بھی مل دی ٹائم اجازت نہیں دے رہا مگر سارے دلائل ذہن سے آ رہے مگر گل مختصر کرنا چاہنا علا صدری ہی سینے تے خط بن لینے نے اور جناب اتھوئی میں اپنی گل جناب شروع کرنا چاہنا سجدے اندر جناب سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی پڑھیں گے سجدے جو سر اٹھا لمانگے اللہ اکبر سر اٹھا کے جناب تشدی آلت دے جناب انج کر کے بیٹھ جاوانگے اور پڑھیں گے ربی غفر لی ربی غفر لی یا پڑھیں گے اللہم اغفر لی ورحمنی وجبرنی وعافینی وحدینی ورزقنی اے دعا پڑھ لمانگے دو میں دعا رسول اللہ تو ثابت نے انج کر کے جناب پڑھن تو بعد پھر سجدہ کرانگے دوسرا 7 گھڑیاں تے سجدہ ہو گیا اور جناب والا سر سجدے چوں اٹھا لمانگے اللہ سارے سجدے چوں اٹھا لیا اور جناب والا اسے طریقے دنال دوسری رکعت تیسری رکعت چوتھی رکعت پڑھنی ہے اور تشہد دی گال کریے اللہ دے محبوب پیغمبر ایج کر کے تشہد تے بیندے کس انداز نال بیندے اللہ دے نبی اے جڑا دایاں پیرے ایج کر کے جناب زمین تے جناب ایج کر کے کھڑا کر لیندے اتنیاں انگڑاں اللہ دے نبی قبلے وال کر لیندے اور دوسرے تشہد جڑا پہلا تشہد چواں رکھتاں دے اندر
آوندا ہے نا او دتے اللہ دے نبی دے بین دا انداز انج کر کے بایاں پیر جڑا ہے اے دتے اپنی شریر نو انج کر کے رکھ کے جناب انج اپنی جناب پشت مبارک نو رکھ کے بیٹھ جایا کر دے دایاں پیر کھڑا کر لینا بائیں پیر دے اوپر شریر نو پشت نو رکھ کے بیٹھ جانا جڑا آخری تشہد ہے او دے اندر جناب والا انج کر کے جناب پیر دایاں کھڑا کر لینا تے بایاں پیر اللہ دے نبی انج کر کے دائیں لت تو جناب باہر نکال لیندے اپنی شریر نو پشت نو جناب زمین تے رکھ کے بیٹھ جاندے اللہ اللہ اے میرے نبی دا طریقہ کار تشہد تے بیٹھن دا اللہ دے نبی دعاواں پڑھیا کر دے تو جدو تشہد پہ بیٹھ جاندے نا شروع اندر ہی اللہ دے نبی انج کر کے جناب ویکھنا درا ویکھنا اللہ دے نبی انج کر کے اپنے جناب دائیں ہاتھ دی انگلی دا اے حلقہ بنا لیندے اینا دوواں انگلیاں نو جناب انج رکھ لیندے اور اے تشہد والی انگلی نو جناب انج کھڑا کر لیندے اللہ دے نبی ہلکی ہلکی انج نہیں کرنا جناب کئی نمازیاں انج کر دینے انج نہیں کرنا ہلکی ہلکی حرکت اللہ دے نبی جناب اپنی انگلی نو دیا کر دے اور جناب کئی بندے نے جناب میں بیکھے آؤ او دو انگلی نو حرکت دین دینے او دو انگلی نو جناب چک دینے جدو اشہد اللہ الہ او دو پہلا ہاتھ بالکل سدھا رہے گا تے جدو پہنچن گے نا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ و رسولہ او دو ناڑی جناب انگلی نو یا انج اے طریقہ رسول اللہ تو شابت آپ آغاز دے تشہد دے آغاز اندری انج اپنے ہاتھ نو ہلکا بنا لیندے اور ہلکی ہلکی حرکت کر کئی بندے اللہ جان دے انج جو گڈی بنی ہے پتنگ ڈوندا پہ ہے اے طریقہ رسول اللہ تو ثابت اللہ اکبر اللہ حضرات وقار ہے میرے نبی دا طریقہ کار اس تو بعد اللہ دے نبی پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات مکمل التحیات پڑھ دے اس تو بعد اللہ دے نبی درود ابراہیم پڑھ دے اللہم صلی علی محمد وعلا آل محمد اے درود ابراہیم پڑھن تو بعد اللہ دے نبی دعا پڑھ دے دیگر دعاواں پڑھ دینے اللہ دے نبی اینا دیگر دعاواں دے اندرو دو دعاواں لازم اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب الفتنۃ المسیح الدجال اے دعا مکمل پڑھ دے نال دوسری اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا اے دعا اللہ دے نبی دویں پڑھ کے جناب انج جناب دائیں طرف سلام پھیر دے السلام علیکم ورحمت اللہ نال اللہ دے نبی انج جناب بائیں سیڈ تے سلام پھیر دے السلام علیکم ورحمت اللہ طریقہ کار گیا اللہ دے نبی جدوں سلام پھیریا کر دے تے اپنے جناب دائیں بندے دائیں کندے تے نظر رکھ دے تے کئی نمازی سلام پھیر دینے انج کر کے جناب السلام علیکم اے طریقہ اللہ دے نبی دائیں کندے تے اور بائیں کندے تے نظر السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ اللہ دے حضور دعا ہے جو نماز نبوی دا طریقہ سنت دے مطابق بیان کیتا ہے اللہ مینوں اور توانو عمل کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ اے نماز تو بعد جڑے مسنون اذکار نے نا سنت دے انہاں دے بھی انشاءاللہ ایک خطبہ جمعۃ المبارک آئے گا اللہ دی رحمت دے نال جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین